والسلام على النبي الأمي قرشي البطحي المكي المدني العربي السراج المضيء والكوكب الدري صاحب الوقار والسكينة المدفون بأرض المدينة الرسول المسدد والمصطفى الأمجد والمحمود الأحمد محبوب إله العالمين الصلاة الذي كان الميراج سفره والبراق مركبه وسدرة المنتهى منزله وقاب قوسين أو أدنى مقامه وقال كنت نبيا وآدم بين الماء والطين السلام الذي في التوراة اشتهاره وفي الإنجيل أذكاره وفي الزبور أوصافه وفي القرآن إعلانه وما أرسلناك إلا رحمة للعالمين الصلاة أما بعد فقد قال رسول الله صلى الله عليه وآله وسلم يا علي أنت وشيعتك هم الفائزون يوم القيامة صلوات مومنین توجہ ہے میں کوشش کرے ساں بڑا جلدی دے نال ڈھیر سارے مفاہیم تھوڑی خدمت پہنچاواں اس واسطے ضروری ہے کہ نوجوان ذہنی طور تے میرے نال سفر کریں دے رہن مومنین کرام ایک انسان اگر اکھاں تو نابینا ہے اور جی میں ایک واقعہ مشہور ہے کہ ایک نابینا نے آکھا یا رسول اللہ میں جماعت نال نماز پڑھنا چاہتا مشکل تھی دی گھر کلو مسجد تک ونجن دی تو نبیان دے سلطان نے فرمایا کہ تو گھر کلو مسجد تک ایک رسی بن اسی رسی دے سہارے تو مسجد دے دروازے تک پہنچا کر ہن ضروری ہے اے رسی ایک سرا اندے گھر کنو ہوئے دوسرا مسجد نال متصل ہوئے تبھی تک گھبران دیا تھا نہیں بھائیاں وات جس ویلے او نابینا او رسی کو پکڑ کے ٹردہ پے بارش آ گئی ہے کیچڑ ہے ماحول درست نہیں اگر اس دا پیر سلیپ تھی ہے اور رسی اتنی مضبوط ہوئے اگر ڈٹھا بھی ہے تو رسی ترٹی نہیں اسی رسی کو وات پکڑ کے اٹھی آوے اے رسی کو اس منزل تک پہنچیں دی پئیے
جیڑی منزل نابینا دیکھ نہیں سکدا، وہ کو کوئی پتہ نہیں اگو جھا اونچی کتنی ہے، جھگی کتنی ہے، بلند کتنی ہے، مشکل کتنی ہے، کنڈے کتھن، جھاڑیاں کتھن، موڑ کتھن، جی میں ایک نابینا واسطے مسجد دا رستہ اجنبی ہے، بے عین ہی اساں سارے زندہ لوگاں واسطے قبر دا برزخ دا عالم ایمیں چھپا ہوئے، جی میں نابینا دے اگوں مسجد دا راہ چھپا ہوئے، وط برزخ عالم دے اگوں اگلا عالم محشر علا ایمیں چھپا ہوئے، جی میں ساڑے اگوں قبر علا عالم چھپا ہوئے۔ مومنین، اللہ نے ساکوں این دنیا کنوں اس جہان تک پہنچان واسطے، رستے دیاں مشکلات تو بچان واسطے، رستے دیاں جھاڑیاں اندھیریاں تاریکیاں بچان واسطے اللہ نے این جہان چوں جنت دے دروازے تک ایک مضبوط رسی دیتی ہے، اون رسی دا نام ہے علی۔ میں کوشش کیتی ہے کہ میں نتیجہ جلدی نہ لیواں کہ لوگ پریشان ہوئیں اگر گل زیادہ طولانی ہو ونجے، جی میں نابینا کو مسجد دے حالات تک پتہ نہیں، ساکوں این عالم کنوں عالم برزخ دا کوئی پتہ نہیں، اسا نابینا ہیں، اسا قبر دی حالت نہیں دیکھ سکدے۔ بزرگ آہدے ہن آسن قبراں پوسن خبراں، جیڑا قبر اچ ویسی وہ کو خبر ہو سی، لہٰذا او ساریاں منازل ہن بارش آ پئیے، او نابینا رسی پکڑی ویندا ہا، سلیپ تھی ہے، کچی رسی ہے، تروٹ ویسی جو ایندے گناہاں ایندے بدن دا وزن کچی رسی برداشت نہیں کر سکتی۔ نبی نے فرمایا یا علیو انت عروۃ الوثقی وحبل اللہ المتین، تو اللہ دی او مضبوط رسییں جے جہاں گناہگار اے علی تے کو پکڑ گنے اون دے گناہاں دے بوجھ نال اے رسی کمزور نہیں ہوندی۔ ڈھاندا انسان توبہ دے ذریعے علی دا واسطہ دے کے سنبھل کے اٹھی سکدے اگر علی دا شیعہ ہوئے تاں، تبھی تاں گھبراندیاں تاں نہیں پئیاں۔ میرا محترم، میں کل ذکر کیتا ہا عدی بن حاتم دا، اندے ہاتھیچ مضبوطی علی رسی، نجات علی رسی، امیر المومنین دی محبت علی موجود ہے، آخری عمر اسلام قبول کیتا، جدہ مجلس مکے سادات و مومنین گھر تک سچیں دے ونجائے، جو ایک شیعہ علی کو این محبت علی دی قربانی کتنی ڈیمنی پوندی ہے۔ متا زمانہ بدلے، حالات بدلن، دکھ آمن، مصیبتاں آمن، اولاداں قربان کرنیاں پوین، وطن قربان کرنا پوے، سجن قربان کرنے پوین، مال دولت دی محبت ساکو امتحان چو ناکام نہ کرے، جنو تیرے بارویں امام دی حقل آندھی پئی ہوئے، ہر جوان ذہنی طور تے اتنا تیار ہوئے کہ ہر قیمتی دولت کو چھوڑ کے بارویں دے قدمہ چ ونجن واسطے ایمیں بے چین ہوئے، جی میں دریا دے کنارے پڑی ہوئی زندہ مچھلی پانی چ چھلانگ مارن واسطے بے چین ہوندی ہے۔
اتنا شوق شہادت رکھدا ہووے، امام زمانہ دی مدد دا اتنا جذبہ رکھدا ہووے، یقیناً رکاوٹاں بن سن یا مال یا دولت یا رقبہ یا جائیداد یا گھر، اللہ نے علی کو ایو جھائیں مخلص سجن دے کے قیامت تک تھوڑی تے ساڈی اللہ نے رہنمائی فرما چھوڑی کہ میں علی کو اے جے سجن دے کے تھوا کو مشعل راہ پیا دیندا، تبھی تک گھبران دیا تھا نہیں پیا، میں اللہ تھوا کو ایک رستہ پیا دکھیندا، بوڑھڑا ہئی ضعیف ہئی عدی بن حاتم، غریب نئی حاتم تیدہ پترئی، ایڈا سچا تے پکا عاشق ہئی تیرے امام علی دا، اگر نیچ کئی واری علی دے چہرے دی زیارت نہ کرے ہا ایکو کھانا چنگا نہ لگدا، ہومن لگیے جنگ صفین، پتہ لگس علی دے بچڑے نال پے ویندن، ترائے پتر طریف طرفت طارف تریہاں کو عہدے میں سنے میرے امام تے اوکھا ویلے، علی دے بچڑے ویندے پین نال تریہ تیاری کرو، اگر کوئی علی دا ہیک بیٹا زخمی ہو گیا جنگ صفین تے تھوڑے جو کوئی ہیک زندہ واللہ میرے بیٹے صدمامن دا حق نیوے رکھ دے، ضعیف پیو جوان پتر آپ ضعیف محبت علی جوان کال علی گفتگو ذہنی جو ہو سی، میں چند شیان علی دا تھوڑا جیاں جذبہ دا سامنا چاہتا ہمی کہ شیعت زبانی دعوے دا نام نہیں، قربانیاں دا نام ہے، شیعت پھلاں دی سیج دا نام نہیں، تاریخ رستاں چ کنڈاں تے ٹرن دا نام ہے، او مومنی نہیں جیندے تے تکالیف نہ آویں، ازمائش نہ آوے، امام حسین ڈاویں دی ہک رات جیڑی منگی آئی، حسین چھانا لا کے کھرا علیحدہ کرنا چاہتا ہا، کھوٹا علیحدہ کرنا چاہتا ہا، لالچی علیحدہ کرنا چاہتا ہا، مخلص علیحدہ کرنا چاہتا ہا، جڑے ڈاویں دی رات چھوڑ کے ٹرے وہ مخلص ہن، چھی مہینہ تک مظلوم دی اٹھنی دی مہارہ نپن والے ڈاویں دی رات کانڈ کر کے ٹر گئے، شیعت امتحان، شیعت قربانی، شیعت اپنی مرضی قربان کرنی پوسیا، امام دی مرضی دا خیال رکھنا پوسیا، بڑھڑا پیو ضعیف باپ ترے جوان پتروں کو امیر المومنین علی دی فوج بھیجن تو بعد خبر ملی اس تیرے تریہ جوان اپنے امام تو قربان ہو گئے، گھر آ کے تھوڑیاں نسی بچھائیاں، فاتیہ نہیں بیٹھا جھلیندہ، مکانہ نہیں بیٹھا جھلیندہ، ضعیف باپ ترائے جوانہ دی شہادت سنن تو بعد سارا سجدے چ رکھ کے آدھا بیٹھے، شکر ہے میرا اللہ میری کمائی کام آ گئی ہے، میری اولاد اوکھے ویلے اگو بیٹے اوہی تا شہنشاہ گھر دے ہن، آکھے ناچا بابا ساڑے رقبے جائیداداں ساڑے مکان گھر اگر بھیجنے ہی بھی علی نال کہیں ہی کہ بیٹے کچھ بھیج، پچھو کون سنبھلے سی، اے ڈیرہ، اے زمینہ، اے فصل، اے باغ، اے مال، اے اتنے سارے مویشی، اتنے سارے گئی منجی دے فارم، بابا کہیں ہی کو بھیج جا، کوئی ایڈی سونی تربیت کیتی حاوی عدی بن حاتم پتران دی، جدہ پتران کو پتہ لگ گئے جو بابا علی تو قربان کرنا چاہتا ہے، ہر پتر دی حسرت ای اللہ 70 واری زندگی دے وے اساں علی دے قربان تھی دے رہا، اے جذبہ
این رنگ نال میری قوم دا بزرگ اولاد دی تربیت کر کہ جیڑا پردہ غیبت وچ وقت دا علی بیٹھے، پردہ غیبت وچ جیڑا وقت دا حسین بیٹھے، اگر کرے ظہور منگے مدد تیرے کلو جوان پتراں دی وت بھیجیں دیاں سوچنا نہ پوے۔ منتقم میں خون، گھبرا گئے ہو انہاں گالی تے، منتقم میں خون حسین بدلہ گھنن والا سید الشہداء دے خون دا آمنے ظہور کرنے باہرویں امام ہر کہیں دے وسچ نہیں، زمانے دے امام دا ساتھ دیونا وہ ساتھ دے سکدے جیڑا حلال زادہ ہوئے تے نال حلال کھاندہ ہوئے، جنہ دے پیٹ شکم حرام نال بھرے ہوئیں امام دی مدد و نصرت نہیں کر سکدے۔ گھبران دے تو نہیں پہ پائے۔ تریہ جوان پوتر امیر المومنین علی تے قربان کرن تو بعد مدت بعد شام دا حاکم کوفے آئے، ڈٹھس ہک ضعیف چہرے تے نور وجاہت و جلالت ٹپک دی پئیے، آساد سہارے ٹردہ ویندے نالا لکل پچھ دے، اے اتنا وجیہی، اتنا روب و دبدبے آلا، اتنا نورانی ضعیف اے کونے نالا لآدے اے عدی بن حاتم علی دا سچا شیعہ، پرانے زخم آئین اس یاد، ایندے تے ترائے پتران، ایندے ترائے پتران نے جنگ صفینی میرا بڑا نقصان کیتا ہا، میں آج تانا مریندہ قریب گئے، عدی بن حاتم کو آدھے آئینت طرفات، او ترائے پتر طرائف طرفت تعرف کن گئنی علی دا شیعہ ماہر نفسیاتہا، سمجھ گئے دشمن تانا پیا مریں دے، تانے دا جواب معرفتی چلیتا ہے، آدھے سمجھ گئے اندھا لہجہ سمجھے، ہائی بڑھڑا با بصیرت بڑا ہا، جدہ تانا پتہ لگ گئے محبت علیچ میں کو تانا پیا مل دے، معرفتی جواب دے کے آدھے تینو کوئی علم نہیں جو میرے طرف طرفہ کن گئن قتل بالسفین بین یدی علی جبن ابی طالب، سفین دا میدانہ علی دے قدمن تے تریہ نوکر قربان ہو گئے، ہائی زئی ابھی تک گھبران دیا تھا نہیں پہیاں، ہائی ضعیف محبت علیچ جوان، تانا ماران اللہ پریشان، تانا سہوان اللہ مطمئن، گفتگو دا رنگ بدلس، ادھے ما انصف قبن ابی طالب، تیرے نال ابو طالب دے بیٹے انصاف نہیں کیتا، جدہ ایک گل سنیس جھکی ہوئی کمر عدی نے صدی کیتی، غضب دیا نگاہاں حکمران دے چہرے تلا کیا دے خبردار، ایک گل ولا نہ پیا کریں، بے انصافی تے علی جوڑی نہیں بندا، علی ایڈا وڈا کائنات دا عادل امام، آدھے میرے کل دلیل کیڑی دلیل، آدھے علی دے سارے پتر حنفیہ نہ لئی، حسن نہ لئی، حسین نہ لئی، ایک روایت دے مطابق 13 سال دی عمرچ ام البنین دا بچڑا بھی نہ لئی، علی دے سارے پتر زندہ والیں، تیرے تریہ مارے گئے، ایک کتھوں دا انصاف ہے، تڑپ کے آدھے جے میرے دل دی پوچھ دیں، میرے جگر دی تڑپ اور اندر دی حسرت ہے کہ میں آج تک سچیدہ علی نال میں انصاف نہ کر سنگا، مزید پریشان ہویا، او ضعیفہ
ترائے جوان کو ہاون دے بعد حالیں تو آہدیں میں علی نال انصاف نہ کر سنگا آدھے میں کو اپنے رب اکبر دی قسم میں علی نال انصاف نہ کر سنگا آدھے تو انصاف کی میں سمجھ دیں آدھے کاش جدہ تھی دی پئی ای جنگ صفین میں ضعیف نہ ہوں دا میرا مولا میں کوئی تھائیں رہون دا حکم نہ دیں دا میں کو نال نے دا ایک نوکر کرے ہا اپنے آقا نال وفا ہتھاں نال تریہے پتراں کو گھوڑے تے چڑھاواں ہا اکھی نال لہندا دیکھاں ہا آپ لاش چاہ کے آواں ہا وط علی دے قدمہ تے میں آپ قربان ہو کے زمانے آلا کو ڈسا ہا نوکر سردار نال نبھیں دیکھی میں رہا سہیں اون شیعہ دے بارے میں تا کچھ نہ آکھ سکدا جرا فجر دی نماز لے جوان پتر کو اٹھا نہیں سکدا او علی تے کو ہا سکدے سو بے شک چپ کر ونجو میرا ضمیر جو مطمئن نے علی دا شیعہ بن نہیں اپنے بچڑا دی تربیت تو اوکے گھبرے گئے ہو خیر تے میرا محترم اولاداں دی تربیت اولاداں دا مزاج جواناں دے جذبات انج کنٹرول کر کے رکھ انہاں دا کردار انج پاک و پاکیزہ بنا تاکہ جدا ظہور کرے نرجس دلال جدا ظہور فرماوے تیرا 12واں امام جوان کو خود کوشش نہ کرنی پوے زمانے دا امام صدقے آکے تو اس قابل ہیں میرے لشکاری جہان نمازی چہرے امام زمانہ دی لشکاری چ ہومن دیندار انسان لشکر امام چ حسن ایڈو تانا دے بعد مایوس ہویا ادے سفلی علیان اچھا عدی بن حاتم تیری جو علی دے نال زندگی گزری ہے تھوڑی جہی میں کو علی دی زندگی دے بارے تھوڑا جیاں ڈسا شب و روز کی میں گزر دیان علی دا انداز کیا ہے آدھے میرے حال تے میں کو رہن دے آدھے نہیں تھوڑی جہی زندگی میں کو علی دی ڈسا میرا محترم علی دا دیوانہ علی دے دشمن دے سامنے ممبر نہیں مجمع نہیں امام بارگاہ نہیں عزاداراں دا مجمع نہیں آسا دے سہارے ایک ضعیف دشمن دے سامنے علی دی شان دا قصیدہ شروع کیتا ہے سناواں قصیدہ اد کانا واللہ بعید المدى شدید القوہ قسم بخدا پورے عرب وچ کہیں مادی جرت نہیں جو علی جیاں بہادر بچڑا جھولی چپا دکھاوے یقول عدلا و یحکم فصلا ایک ایک جملے دی تشریح آدھ گھنٹہ لگ ونجے آ میں جلدی دے نال سارے اے مصرے پڑھنا چاہتا یقول عدلا و یحکم فصلا میرا مولا اتنا عادل مزاج ہا جدا فیصلہ کرے ہا عدالت الہی ادا مظہر نظر آندہ ہا تنفجر الحکمت من جوانبہی والعلم من نواہی علی کائنات دا ایڈا وڈا عالم ہا اطراف و جوانے بچوں علم و علام دے چھلک دے ہوئے موتی نکل دے ہن کانا واللہ غریز دماتے طویل الفکرتے طولانی سوچ دا مالک علی جیڑی کم کریں دا ہا بصیرت مبنی ہون دا ہا یعظم اہل الدین علی دین
دینداراں دی قدر کریندا ہا ویتحبب الی المساکین یتیماں دے دروازے تے ونج کے میرا امام کھانے پہنچیندا ہا یتیماں کو جھولی چ بلہا کے علی اپنی ابا دے نال یتیماں دے چہرہ تو گرد پنجھیندا ہا جداں احواز چوں ایران دا شہر احواز شہد دے مشکیزے بھریج کے کوفے ونجن ہا بیت المال تیرا امام یتیمہ کو کٹھا کرے ہا لک میں تروڑ تروڑ شہد لالا یتیمہ دے منہ چ علی آپ دیوے ہا غلامہ کیتی عرض مولا کھواوڑ یتیمہ کو کھانا ساکوں حکم کرو اساں جو موجود ہیں علی نے فرمایا گل فقط یتیمہ کو کھانا کھواوڑ دی نہیں گل ہے احساس یتیمی مقامڑ دی میں علی برداشت نہیں کریں دا کہ کوفے دے وچ میں علی بھی ہوواں تے کوئی یتیم آکھے کاش میرا بابا ہوئے ہا جہندا بابا نہ ہوئے اوندا بابا میں علیاں دست شفقت یتیمہ تے پھریندا ہا کہندے سامنے ادی آباد و شادرو سیرت علی تے پر نم ہومن والے امیر شام دے سامنے ادی اپنے امام دا کردار کھڑا دسین دے اگلے ترے جملے یحاسب نفسہ اذا خلا جدا کلہ بیٹھا ہوئے ہا علی اپنا حساب یحاسب نفسہ اذا خلا ویقلب کفہ علی ما مضا گزرے ہوئے وقت تے علی مولا ہاتھ افسوس دے ملیندہ ہا آدھا میرا اللہ ما عبدتکا حق عبادتک میرا اللہ جی میں تو بلند ہاں میں علی اتنی عبادت نہیں کر سنگا جی میں تو سجدہ دے قابل ہاں میں کون علی ہر رات 1000 رکعت پڑھن والا علی ہر رات 2000 سجدے دیون والا علی آدھا پہ میں عبادت نہ کر سنگا میرا خالق جی میں تو بلند ابھی تک گھبران دیا تا نہیں پہیاں جی میں تو بلند ہاں میں علی حق عبادت ادا نہیں کر سنگا میرا مولا تسو تو پوری زندگی اللہ دی اطاعت انج استعمال کی تھی ساری زندگی تیرے امام نے اپنے وجود نو اپنا نہیں سمجھا جمانا دل دی لوہ تے لکھیں جملہ سر کلو گھن کے پیرہ تک علی اپنے وجود نو اپنا نہیں سمجھا آنکھ اتھاں اٹھائی جتھاں اللہ دیکھن دا حکم دیندا ہا 63 سال دی زندگی علی ہاتھ اتھائیں بلند کیتا علی اتھائیں تلوار چائی جتھاں اللہ اٹھاون دا حکم دیندا ہا 63 سال دی زندگی اپنی زبان نال تیرا امام کوئی جملہ مرضی نال علی نہیں بولا وہ بولے جو اللہ بلواونا چاہندا ہا ساری زندگی اپنی مرضی نال علی قدم نہیں چاہیا علی انہیں ٹرے جن تے اللہ بھیجنا چاہندا ہا ساری زندگی مرضی نال علی ستا نہیں تڈن نبی دے بستر تے ستے جدہ اللہ سمنا دہدا ہا زندگی ابو طالب دے بچڑے اپنے وجود دے اتے حکومت الہیہ دا انج اعلان کیتا اکھاں اپنیاں نہ سمجھیاں انہیں ڈٹھا جن تے خالق دیکھن دا حکم دیندا ہا کنا نالو وہ سنا جو اللہ حکم دیندا ہا زبان نالو وہ بولا جو اللہ بولن دا حکم دیندا ہا ہاتھ اتھائیں اٹھایا جتنا اللہ اٹھاون دا حکم دیندا ہا جڑا پورے وجود تے تیرے امام نے حکومت الہیہ نو نافذ کیتا وقت آسمان تو حق لئیے یا علی اے ہن اکھاں تیریاں نہیں عین اللہ بن گئیں ہاتھ تیرے نہیں ید اللہ بن گئیں زبان تیری
نہیں لسان اللہ بن پوری زندگی اے نوجوان تو ہی کوشش کر اپنے وجود دے اتے حکومت علی کو نافذ کر مرضی نال نہ دیکھ انہیں دیکھ جن تے علی دیکھنا پسند کریں مرضی نال ہر شے نہ سن تو کنا تے ہینڈ فری لا کے انڈیا دے گانے پیا سن دیں لوگاں کنوں تا چھپ سکدا ہے زمانے دے امام کلو کی میں چھپ سکدا ہے آونجے زمانے دا امام کرے کربلا دا وارث ظہور نوجوان کیا تیرا موبائل اس قابل ہے کہ زمانے دا امام اگر دیکھنا چاہے جو کچھ تیرے موبائل دے اندر ہے زمانے دے امام کو دکھا سکتے ہیں اگر ایک ہزار انڈیا دا گانا 100 فلم کھڑی ہوئے کیڑا منہ من دیکھے سے زمانے دے امام جڑا موبائل پاک نہیں کر سنگا وہ دل پاک کر سکتا ہے او میرا محترم زمانے دے امام دا ہوں ساتھ دے مڑی میں ممبر دے اتے تینو دھوکھا دے من نہ آیا تینو فریب وچ سٹن نہ آیا تینو غلط فہمی وچ رکھن نہ آیا میں تا حقائق پیا دسیں دیں او گھرانے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت اللہ قانون بنائے کہ نجس رجس انہ دے قریب وانج نہیں سکدا جیندہ کردار نجسے او زمانے دے امام دا ہاتھ چومی نہیں سکدا تبھی تک گھبران دیتا نہیں پہیاں یحاسب نفسہ اذا خلا یقلب کفہ علی ما مضا کانا فینا کا عہدنا سامنے آلے حکمرانوں عدی بن حاتم علی دا تعارف پیا کروین دے آدھے کیا دساواں تو ادھیں علی دی زندگی دسا کانا فینا کا عہدنا ایڈا کریم تے سخی ہے علی اپنے غلامہ دے نال مٹی تے بیٹھی دا نہیں پتہ لگدا سردار کون ہے رعایا کون ہے اللہ غلامہ دے نال چنگا سلوک کرنا اگر کوئی نوکر کوئی بیلی تیرے کل تنخواہ پیا گھن دے مزاج کڑوا نہ رکھ کو تئی تھی گئی ہے ہر گال نال غصہ نہ کر گالی نہ دے کداں گھاری جے چنگا کھانا پکے اپنے غرور کو تروڑ نہ ہووی غریبہ نال بہ کے کھانا کھادا کر مسکینہ تے یتیمہ دے نال بہ کے کھانا کھادا کر ادھے علی پیا گزردہ کوفے چوں آخری گل 4 مزدور اپنا کھانا سواری تو لہا کے سارا دن بیلچا چلاون والا مزدور گرد نال اٹا ہویا پسینے شرابور چہرے ہن علی دے غلام ہن نی سچے جلے کام کر کے تھک پین اپنا مختصر جیاں غریباں والا کھانا سواری نالو کھول کے رکھا نے دید پئی نے حسین دے بابے علی تے خوش تھی کہ آدن مولا آندہ پے آج کٹھے کھانا کھاندے آئے غلام کتنے مطمئن ہن علی دی کریمی تے ہیں سادو غریب اگر اپنی کندوری جو روٹی رکھی بیٹھے تو سردار کو ساتھ کرے جاؤ بسم اللہ سردار صاحب دے چہرے دا رنگ بدل ویسی میڈا میارے اپنی شکل نہیں دے دا پسینے کلو اٹا بیٹھے جدہ علی نے نظر امامت نال انہ مزدوران دے دل چ اپنی محبت دا موتی ڈٹھے
علی نے دوہیں بئی ودھائیاں گرد چ اٹے ہوئے مزدوراں کو علی ہاں نال ودا لائندا ہے زمانے دا امام پیشانیاں ودا چم دے مولا اساں بڑے خوش تھے ہیں تساں تشریف گھن آئے وے ساڈا غریباں والا کھانا ساڈا دل لا دے اساں زمانے دے امام نال بہ کے کٹھے کھاؤں علی نے فرمایا تسا جان دے وے تھوڑا امام سارا سال روزے رکھ دے اگر آج علی کو روزہ نہ ہوندا میں مٹی تے بہ کے تھوڑے نال کھانا کھاواں ہاں لیکن تھوڑے خلوص دی قدر میں علی این رنگ چ پیا کرینا کال شام تسا چہرے مزدور میرے مہمان ہو سو علی تھوڑا میزبان ہو سو وہ میری قوم دا جوان سادات مومنین وہ عقیدت رکھن والے 14 دے گھرانے دے نال جس کوفے چ علی لوگاں دے یتیماں کو کھانے کھویندا ہاں علی دے یتیم بھوکے سمدے رہے سمجھ گئے جو میں کہ پڑھنا چاہدا اجرکم اللہ دنیا دے غم وچ کڈا نہ روویں اسی دربار وچ مسلم دے پتراں کو رسیاں پا گھنین جڑے دربار وچ علی بہندا ہا ڈھیر سارے لوگ چہلم کربلا کر رہے حسن کوفے کل گھن کے کربلا تقریباً 60 میل 80 کلومیٹر دا فاصلہ بن دے یہری دی رات لٹ چوئیں نکھڑے نا زوار تا ہر قدم تے پانی پیندا میں دران دے 3 دیاں دے تسے مسلم دے یتیم 60 میل بھج دے رہ گئے جدہ لگیے بھا ماما ہن پردے بچاوانی چ مصروف امت ہی تماچے مارانی چ مصروف اجرکم اللہ کچھ آدن جو بابے دے نال کچھ علماء فرمیدن یاری دی لٹی چو نکھڑن مگر اے تک سارے متفقن جدہ ابن زیاد دے درباری چاہ کھڑن نا چھوٹے چھوٹے سید 5 یا 7 سال دی عمر ہتھاں چ رسین تر تر کے دربار چ بیٹھے ہوئے ہر کہیں دے چہرے دو دے دن مت کہیں کو ترس آندہ ہوئے کوئی آکھے چاہینا غریب سیداں کو چھوڑ دے کوئی ایڈے بے ضمیر ہانے کوفی جدہ کوئی جواب نہیں ملنا او غیرت علی قوم دروغے کو سدس اے ہے میرے دشمن دی اولاد انہاں کو گھن وانج زندان 2 چیزاں دا خیال رکھیں لا تطعمہما ولا تشربہما انہاں کو ٹھڈا پانی نہ دے میں چل اپنے غمج کڈا نہ رویں اوئے دے درداں چ روون والا لا تطعمہما انہاں کو نرم روٹی نہ دے میں اگلا جملہ میں کی میں پڑھا آدھے انہاں کو زندان چ سماویں جتاں ہوا نہ لگ دی ہوئے چوتھی گل جوانا آدھے ان کو اتھا سماویں بھیراما کو جتاں اندھیرا ہوئے چراغ نہ بستر نہیں دیونا او میری قوم دا غیرت مندہ پورا سال زندان چ رہنی غازی دے بھنے جے حافظ حسنین علی پورا لے پڑھ دیاں گزر دیاں رہی ہیں دیواراں یا عید دی رات آ گئی ہے ہر کہیں خوشیاں منائی ہیں ہک دوے دے گھر عیدہ نتیاں نے رقیہ دے لال زندان جو بھکھے رہ گئے جدہ رات ڈھلیے نا مشکور دے در تو بڑی ہوئی کو کہیے مشکور میں محمد دی دھیاں ہر کہے کو کھانے کھوائنی میرے بچڑے زندان جو بھکھے رہ گئے سمدے اٹھ دے سمجھ نہیں آئی راز دی جوانہ جدہ زندان دی مدت طویل ہوئی ہے چھوٹا بھیرا وڈے کو آدھے ویر اساں ہی تھیں زندان چ مر ونجنے